اندر تے کیوں ہے بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگیندے محمد حضور دا صحابی. ہن توجہ میں ایک اور مثال دے رہی ہاں اساں دین نو کی دیتا ہے. حضور دا صحابی حضرت ابو بصیر رضی اللہ تعالی عنہ صلح حدیبیہ دے موقع تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نال ایک صلح ہوئی کافران دی. اور صلح کی ہوئی ہے, توجہ میرے وال توجہ, صلح کی ہوئی ہے. کافران نے آکھیا جناب رسول اللہ نو صلی اللہ علیہ وسلم, حضور اگر ساڈا مکے دا کوئی مسلمان جڑا تھوڑا کلمہ پڑھدا ہوئے گا, تھوڑا کلمہ پڑھدا ہوئے گا, تھوڑا غلام ہوئے گا, اگر مکے دے وچوں چوری دوڑ کے آ گیا تھوڑے کول, تسی سانو واپس کرو گے, تسی سانو واپس کرو گے. تے اگر تھوڑا بندہ تھوڑا غلام ساڑھے ہاتھی چایا اسی واپس نہیں کران گے. اس گل تے سودا ہویا, کافرہ نے کہا کہ جناب جے ساڑھے مکے دے وچوں کوئی بندہ تھوڑے ہاتھی چایا اگرچہ وہ تھوڑا غلام ہوئے تسی سانو واپس کرو گے. جے کوئی ساڑھا کافرہ دا بندہ تھوڑے ہاتھی چایا سانو واپس کرو گے اگرچہ تھوڑا ہوئے. جے تھوڑا بندہ ساڑھے ہاتھی چاہ گیا اسی واپس نہیں کران گے. اس گل تے صلح ہوئی, اس گل تے صلح ہوئی. توجہ نہیں فرمائی, گل سمجھ آئی کہ نہیں آئی؟ کیا مطلب؟ حضور نے انہاں کہا کہ اگر تھوڑا بندہ ساڑھے ہاتھی چاہ گیا اسی واپس نہیں کران گے, جے ساڑھا کافران دا بندہ تھوڑے ہاتھی چاہ گیا تسی واپس کرو گے. اس گل تے ساڑھے نال صلح کرو. حضور نے فرمایا میں اس گل تے تھوڑے نال صلح کرنا. ہن توجہ, حضرت ابو بصیر حضور دا او صحابی سی جدو حضور تے کلمہ پڑھیا, حضور دے دین نو اختیار کیتا. توجہ نہیں فرمائی, حضور دا کلمہ پڑھیا ہے, حضور دے دین نو اختیار فرمایا ہے. جی میں کلمہ پڑھیا ہے حضور دے اس صحابی حضرت ابو بصیر دے گھر والے جناب جی مامے چاچے بہن بھائی سارے مل کے خاندان والے آپ نو بیڑیاں لگائیاں, ہتھاں دے وچوں ہتھ کڑیاں لگائیاں, پیراں دے وچ زنجیر بدھے جناب جی, گالی زنجیر بدھے بدھ کے گھر دے وچ بند دیتا. کدھرے جناب جی چھڑا کے چوری چھپی دوڑ نہ جاوے رسول دی بارگاہ دے وچ, اتھے مکے ساڑھے گھر دے وچ رہ جاوے نہ جان دیتا. او حضور دا صحابی, توجہ نہیں فرمائی, حضرت ابو بصیر بدھے ہوئے نے گھر دے اندر جکڑے ہوئے نے, موقع ملے آئے نسے نے. توجہ نہیں فرمائی, موقع ملتے ہیں رات سار بجے اس گھروں زنجیر ایک چھڑا کے جی میں دوڑے. ہن راوی کہندے نے, توجہ راوی کہندے نے اے جڑا دن رات دا سفر کر دیا چلدا آیا ہے نا تے جیڑا مدینے دے وچوں گزرن لگے, مدینے دی جیڑی گلی دے وچوں گزردا سی او گلی بھی خون خار ہو جاندی سی. آپ دے زنجیر جڑے لتاں دے اندر بننے سن, ہتھاں دے وچوں خون سی, پیراں دے وچوں خون سی, زارو قطار روندا رسول اللہ تیرے دین پیچھے رو رہے ہیں. ہائے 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 ہائے, اوے اساں کی دیتا ہے دین نو, اساں کی دیتا ہے, ہاں اساں کی دیتا ہے دین نو, اسا یہی دیتا ہے دین نو کنڈ کر لئی. ہن چور آئے جدو محافظہ نے مخالف ہوئے, عالمہ دے مخالف ہوئے, اوے عالم انہوں کی پتہ مولوی ہے, جدو علماء دے مخالف ہوئے اپنے محافظہ دے مخالف ہوئے پھر کی ہویا؟ چور آیا انہیں لٹیا, ساڑیاں جانا بھی لے گیا, اولاداں بھی لے گیا, ساڑے مال بھی لے گیا, ساڑیاں عزتاں بھی لے گیا. آج وہی ساڑیاں عزتاں کوئی ڈیوو دے وچ پئی رل دی ہے, کوئی جہاز دے ایئر ہوسٹیج رل دی پئی ہے جناب جی, کوئی ہسپتالاں پئی رل دی ہے, کوئی اسلام آباد موٹر وے تے برسریام پئی لٹی دی ہے. کیوں؟ اساں اپنے محافظاں دے خلاف ہوئے. مسلمانہ سوچ, نگھی چادر تان کے سو گئے, مالک چور پہچان کے سو گئے, لٹن والے رج کے لٹیا, جاگن والے جان کے سو گئے. دوستا توجہ, ہن او حضور دا صحابی چل دے مدینے دیا گلیاں دے وچوں, جیڑی گلی دے وچوں گزردا ہے نا
وہ گلی بھی خون خار ہو جاندی ہے. جی میں پہنچا ہے حضور دی بارگاہ دے اندر وہی ہاتھ بدھے ہوئے ہتھاں دے وچوں خون پیر بدھے ہوئے زنجیراں دے نال پیراں دے وچوں خون حالوں بے حال حضور دی بارگاہ دے اندر پہنچا. یا رسول اللہ میں آ گیا ہاں ہے تن تدور ہڈاں دا بالن اسا ہاواں نال تپایا کب کب مکیاں پیڑے کیتے تے اتے صبر مکھن صبر بلے تھن لایا تن دی ہانڈی تے من دا سالن تے لون صبر دا پایا. غلام فریدہ وے میں ساری تیری تینوں اجا یقین نہیں آیا. غلام فریدہ وے میں ساری تیری تینوں اجے یقین نہ آیا. حضور دا صحابی حضور دے سامنے کھلوتا ہے تے کہندا ہے یا رسول اللہ میں حاضر ہاں ہائے ہائے حالوں بے حال. یا رسول اللہ میں حاضر ہاں. اوے ایسا کی دیتا ہے دین نو ہاں یا رسول اللہ میں حاضر ہاں. ہن حضور دا صحابی جی میں گل کر رہا سی حضور میں ایویں نس کے آیا ہوں. ٹائم تے مکمل ہو گئے. جی تھوڑی توجہ ہوئے تو میں واقعہ حدیث پوری کراں ورنہ بس کر دینا پوری کر دئیے. ہن صحابی رسول دا سامنے کھلوتا ہے توجہ کھڑا ہے سامنے ایک گل کر رہا سی حضور میں آ گیا ہاں تے ادھروں مکے والے دے وہ کافر آئے آ کے کہندے نے یا محمد تھوڑا ساڈے نال وعدہ سی ساڈے مکے دے وچوں کوئی بھی بندہ بھلے تھوڑا یا ساڈا ہے تھوڑے کول آوے گا تسی واپس کرو گے. حضور نے فرمایا میں اپنے وعدیاں دا پابند ہاں میں اپنے وعدیاں دا پابند ہاں. حضور نے حضرت ابو بصیر نو فرمایا ابو بصیر تو جا تے ہن کافر مہنے دین لگے نو ہوا تو کہندا سی نا میں رسول اللہ دا غلام ہاں انہیں تے تینوں رکھیا ہی نہیں اپنے کول. آپ نے بڑا پیارا جواب دیتا. آپ نے فرمایا اوئے تھانوں کی پتا میرے نبی نے سچ ہی فرمایا ہے میرا ایمان تو مزید پختہ ہو گئی ہے. میں تو یقین رکھنا ہوا میرا نبی اپنے وعدیاں دے تو پابند دینا میرا ایمان تو مزید پختہ ہو گئے. ہن صحابی چلیا انہاں دے نال تے جدوں مدینے دی سرحد کراس کر رہا سی نا حضور نے پیچھے آواز حضور نے فرمایا ابو بصیر وقت دا انتظار رکھی. توجہ نہیں فرمائی. فرمایا ابو بصیر وقت دا انتظار رکھی. ہن صحابی چلے آئے جدوں مدینے دی سرحد پار کیتی ہے نا تے مارے ہاتھ تے کھچی ایک دی تلوار کھچ کے ایک دا سر قلم کیتا ہے تو دوسرا نسیا ہے کافر مدینے جا کھلوتے آئے. ہن آپ نے فرمایا جے مکے جانا تے کافر نے کلہاں لڑ پین گے مدینے جانا تے وہ واپس آ جان گے لین واسطے میرے حضور واپس بھیج دین گے. ہن نہ ادھر جانا تے نہ ادھر جانا. ایک بستی سی جس دا نام سی العیس آپ اسے بستی دے اندر رہ گئے. توجہ آپ اسے بستی دے اندر کلم کلے رہے اس بستی دے اندر. جینے کا ہمیں کوئی شوق نہیں مرنے کی ہمیں کوئی فکر نہیں وہ مر کے بھی زندہ رہتے ہیں جو دین کی حفاظت کرتے ہیں. اسا کی دیتا ہے دین نو. حضور دا صحابی جنگل دے وچ کھلوتا ہے ہن کتے کی ہے کسے جگہ دے کوئی شکار پا کے کھایا ہے کوئی پتھر جناب جی پتے کھا کے گزارا کیتا ہے 3 سال اتھے رہے. ہن یاد رکھیے گا حضور دا صحابی جدو اتھے رہے نا تے مکے دے اندر کافر جڑے بھی مسلمان نو ستاندے سن نا تے وہ سارے مسلمان اتھوں دوڑ دے تے سدھا العیس بستی اس جنگل دے اندر حضرت ابو بصیر دے کول ہی آ جاندے سن. کہندے سن رسول اللہ کول جانے تے وہ وعدہ پکا ہویا پیے واپس بھیج دین گے لہذا ابو بصیر کول جانے سارے مکے دے وچوں نکل دے ابو بصیر دے کول پہنچ دے اس جنگل دے اندر یہاں تک کہ 3 سالاں دے اندر 300 صحابی کٹھا ہو گئے جنگل وچ. 300 صحابی. پھر کی کیتا ہے جی میں کافر ظلم کر دے سن نا مسلمانہ دی عزتاں لٹ دے سن مسلمانہ دے مال لٹ دے سن. حضرت ابو بصیر نے فرمایا اے حضور دے یارو ہن تیار ہو جاؤ ساڈا قافلہ تیار ہو گیا ہے. پیچھے اسی نہیں جاندے رسول اللہ نے وعدہ فرمایا ہے اگے اسی نہیں جاندے کہ مکہ ہے. ہن اے العیس اس العیس بستی دے نال
جیڑا رستہ مال تجارت جاندا ہے نا کافلے اس رستے دے نال جاندنے نے جیویں آمن کافراں نو کٹو مارو لٹو کیونکہ کافراں دا مال غنیمت ہے صحابہ نے جدوں لٹیا انہاں نو تے کٹیا سارے نو تے نسے کافر حضور دی بارگاہ دے اندر جا کے ہاتھ بن کے کھلو گئے نے یا رسول اللہ مہربانی فرماؤ او جیڑی شک سی نا تھوڑے ساڈے نال جیڑا وعدہ سی او توڑ چھڈو او وعدہ توڑ چھڈو میرے نبی نے فرمایا اچھا کہندے نے جی حضور مہربانی کرو جلدی وعدہ توڑو وہ ختم کرو اسی معافی منگنے اس شک دی وہ سارا جناب جی ختم کر دو شک انہاں وہ شک ختم کر دیتی حضور نے پھر حضور نے لیٹر لکھیا ہے تے اس وقت حضرت ابو بصیر جنگل بیابان دے اندر 300 صحابہ دے قافلہ دے اندر رہندے سن تے بیمار ایڈے سن جناب جی ہلن چلن دے قابل نہیں سن ایویں پتھر دی ٹیک لگ کے جناب جی لیٹے ہوئے سن کوئی صحابی کہہ رہا سی جناب ادھروں کیونکہ حضور نے ایک رکا بھیجیا سی ابو بصیر نو ابو بصیر آج وقت آ گیا ہے آجا آج وقت آ گیا ہے آجا ابو بصیر آجا آج وقت آ گیا ہے جناب جی گیا ادھروں صحابی گئے اور رکا لے کے ادھروں دوسرے صحابی حضرت ابو بصیر نو کہہ رہے سن ابو بصیر تیرا وقت قریب ہے وقت آ گیا ہے ہن وقت آ گیا ہے حضرت ابو بصیر کو ہلیا نہیں سی جانا اپنی زبان حال نال بول دینے یارو وہ اجے وقت نہیں آیا کیونکہ میں نو جان آندیاں واری مدینہ دی سرحد گزر لگا ساتھ میں نو آقا نے فرمایا سی ابو بصیر وقت دا انتظار کر میں وقت دا انتظار کر رہا اجے وہ وقت نہیں آیا تو دوسرا صحابی کھڑا سی ابو بصیر وقت آ گیا ہے اے لے پرچی جدو پرچی ویکھی نا تے او صحابی جڑا ہلن دے قابل نہیں سی جدو پرچی پھڑی ہے نا تے انج کر کے کھڑا ہو گئے فرمایا آ جاؤ وقت آ گیا جے ہاں اٹھو ہن وقت آ گیا ہے حضور دے صحابی گئے حضور دی بارگاہ دے اندر حضور نے فرمایا ابو بصیر تینوں کیا سی نا وقت دا انتظار کر تو دوست گل لے وے او سانو دین نے سب کچھ دیتا ہے موضوع ہی آج ہی سی کہ اساں دین نو کی دیتا ہے او سانو دین نے عزتاں دتیاں نے سانو دین نے اولاداں دتیاں نے سانو دین نے مال دیتے نے جائیداداں دتیاں نے او اساں کی دیتا ہے دین نو اساں کی دیتا ہے نہ تے اساں جانتے نے دین نو چھڈو یار اے دین دا مسئلہ ہے ساڈا دین نال کوئی تعلق نہیں اوکھے وقت وچ توجہ نال بول سبحان اللہ ہاں تنا دین نو پیسہ دیتا اساں کی دیتا ہے دین نو تے سب تو وڈی چیز رب دی نعمت اولاد ہے اساں تے دین نو اولاد ہی نہ دتی اساں کی دیتا ہے دین نو تے دین نے سانو کی دیتا ہے کیا قیامت تک دین دے احسان بھلا سکتے ہو رب نے سونیاں سونیاں اولاداں دیتیاں نے سونیاں جائیداداں دیتیاں نے سونیاں عزتاں دیتیاں نے سونیاں سواریاں دیتیاں نے کیا اسے لئی دیتیاں اصل کہ تو ایشا کر نہ رب نے تینوں اولاد دیتی ہے اسے واسطے مسلمانہ جدو دین تے وقت آ جاوے امام حسین مانگو اولاد قربان کر چڑی ہاں اسے واسطے نہیں دین واسطے ساڑی اولاد ہی حاضر نہ ہوئے تو پھر اسی کی دیتا ہے کچھ نہ دیتی ہے